صاف کر کے اس مقام تے پہنچا دتا۔ آہندے نیں کوئی دسے تے دس نہ سکدا اے، کوئی دسے تے دس نہ سکدا اے، ایہہ کتھے تک زمین آسمان دی حد۔ اوہ کدی گنتر وچ نہیں آ سکدی اس قدرت والے رحمان دی حد۔ اوہ جس نال پیار سجائی ہوئی اے، اوہ خاطر یار دی تے رونق جہان دی حد۔ عقل علم توں دور قصور مندا، دسے کون محمد دے شان دی حد۔ عقل علم توں دور قصور مندا، اوہ دسے کون محمد دے شان دی حد۔ پر صبح شام دان نیں رحمتاں دے، صبح شام اوہ دان نیں رحمتاں دے تیرے دربار چی رب غفار، منگ لاں امتی یار تیرے دا، تیرا ہاں بندہ، جدی ہاں منگ تے میں لگاتار منگنا۔ بلے بلے۔ امتی ایہہ یار تیرے دا، تیرا ہاں بندہ، اوہ جدی ہاں منگ تے لگاتار منگنا۔ اوہ دولت مال دا نہیں سوال سائیاں، نہ میں دنیا دی عیش بہار منگنا، پر قصور مند غریب دی عرض ایہو، پر کملی والے دا پیا دیدار منگنا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قصور مند غریب دی عرض ایہو، ایہہ کملی والے دا پیا دیدار منگنا۔ آہندے نیں اچنا چیت اداسیاں چھا جاون، اچنا چیت اداسیاں چھا جاون، اوہ جائے لگ اولڑا روگ وچوں، اوہدے راہواں تے وطناں دے راہی ملدے، اوہدے راہواں تے وطناں دے راہی ملدے، اوہدے درد فراق دی سوز وچوں اوہ کیچ مکران دے راہ دا پتہ چلدا اے۔ کیچ مکران دے راہ دا پتہ چلدا اے، اوہ پنل خان دی ڈاچی دے کھوج وچوں۔ پنل خان دی ایہہ ڈاچی دے کھوج وچوں۔ پر سسی وانگ بھنبھور وسار جاویں، سسی وانگ بھنبھور وسار جاویں، اوہ نکل کے دنیا دی قصوریا روج وچوں۔ سسی وانگ بھنبھور وسار جاویں، نکل کے دنیا دی قصوریا روج وچوں۔ پر بھلے دی مجلسوں بھلے نصیب ہوندے۔ واہ۔ بھلے دی مجلسوں بھلے نصیب ہوندے۔ اوہ سوہنے ماہی نوں ملنے دا چاء ملدا اے، ملے چاء تے درد فراق وچوں، اوہ تیرے کسوکی آؤنے دا راہ ملدا اے۔ ملے چاء تے درد فراق وچوں، اوہ تیرے پنڈے نوں آؤنے دا راہ ملدا اے۔ ایہہ دردوں بال باہیں، دردوں بال باہیں، راتیں ٹرن راہیں، کسے نوں جا ملدا اے، کسے نوں آ ملدا اے۔ ایہہ مقام قصوریا نصیب ناہی، ہمیشہ ولیاں نوں آپ خدا ملدا اے۔ واہ، واہ۔ ایہہ مقام قصوریا نصیب ناہی، ہمیشہ ولیاں نوں آپ خدا ملدا اے۔ پر ایسی زندگی میں کراں کتھوں حاصل؟ ایسی زندگی، زندگی میں کراں کتھوں حاصل؟ ہوویں زندہ تے آ جے قضا تیری۔ ہوویں زندہ تے آ جے قضا تیری، ایس علم وچوں ہوش مند ہو جا۔ آکھن لوک سارے ماری اے با تیری، ایہہ وی آکھن ایہہ اجڑ کے خراب ہوندا اے، پر توں یار ول چل، سدھی آ راہ تیری۔ ایسی من رضا قصور مندا، مولا منے وچ آ رضا تیری۔ ایسی من رضا قصور مندا، او مولا منے وچ پیا رضا تیری۔ آہندے نیں محبت میم توں جنہاں نے الف پڑھیا، محبت میم توں جنہاں نے الف پڑھیا، فیر اوہناں نوں بے نہ تے آوے۔ حضرت عشق بقا دا شان ازلی، اوہ فانی دنیا دی اڈدی کھیہہ جاوے۔ پر عشق نماز ادا نہیں یار باجھوں، عشق نماز ادا نہیں یار باجھوں، غیر دلیل جے وچ نماز آوے۔ او منزلاں اوکھیاں سوکھیاں ہون قصور مندا، قابو جے خیالاں دا دے آوے۔ منزلاں اوکھیاں سوکھیاں ہون قصور مندا، او قابو جے خیالاں دا دے آوے۔ اگے لکھدے نیں، چھڈ کے ہستیاں مستیاں وچ پھردے، چھڈ کے ہستیاں مستیاں وچ پھردے۔ او مکھ یار دا سی جلوہ طور جنا، مکھ یار دا سی ایہہ جلوہ طور جنا۔ ایہہ بھنگ فہیم شراب نوں چکھدے نہیں، ایہہ نشہ لطف پیار سرور جنا۔ نہیں او نور حضور دا پا سکدی، رہی طلب جنت دی حور جنا۔ او جنہاں سمجھ لیا حاضر، جنہاں سمجھ لیا حاضر قصور مندا، رہ گئے دور بئی سمجھیا دور جنا۔ پر عقل منداں نوں، عقل منداں نوں طلب اے جنتاں دی، جہل مر وچ دنیا دی لے گئے نی۔ جہل مر وچ دنیا دی لے گئے نی۔ عاشق لوک او طلب محبوب اندر لکھاں دکھ مصیبتاں سہہ گئے نی۔ او سب کجھ واردے تے کردے کار اوہا، جیہڑے ہادی پیارے کہہ گئے نی۔ او سلامت عشق تے قائم انہاں دی نماز قصور مندا، او ناویں جگ تے جنہاں دے رہ گئے۔ قائم انہاں دی نماز قصور مندا، او ناویں جگ تے جنہاں دے رہ گئے نی۔ اک چنگے، اک چنگے دے لڑ لگے۔ اک چنگے، اک چنگے دے لڑ لگے، اک گلاں بے بن مضمون چنگے۔ اک چنگے، اک چنگے دے لڑ لگے، اک گلاں دے بن مضمون چنگے۔ او مندیاں توں وی چنگے ہو جاندے، او کیتے ادب توں جنہاں ملوم چنگے۔ ہووے زندہ، جے دل نہ ہووے زندہ، ایسی زندگی توں محروم چنگے۔ حسن سجن دا ویکھ قصور مندا، ہوندے ولیاں دے جل جنون چنگے۔ سودا جھوٹ دا، ایہہ جھوٹ خریداری، گاہکی گھٹ جہان تے سچ دی اے۔ سودا جھوٹ دا، ایہہ جھوٹ خریداری، گاہکی گھٹ جہان تے سچ دی اے۔ واہ واہ کر کے لوک چمکا دیندے، او سجی اج دکان جیہدی کچ دی اے۔ ایہہ 24,000 وچوں کرنا نت فضول خرچی، او دنوں دن رقم تیری گھٹدی اے۔ او قصور مند بئی جدوں حساب ہویا، اوئے کوڈی پلے نہ تیرے بچدی اے۔ قصور مند بئی جدوں حساب ہویا، او کوڈی پلے نہ تیرے بچدی اے۔ اگے لکھدے نیں۔ پلے تیرے کوڈی نہ بچدی اے۔ اگے لکھدے نیں، ایہہ لڑ جے اکھ جیہدی، حضرت صاحب، ایہہ لڑے اکھ جیہدی، او بئی جاندا اے۔ لڑے اکھ جیہدی، او بئی جاندا اے، نظراں لڑن وچ کڈا سرور ہوندا۔ لڑے اکھ جیہدی، او بئی جاندا اے، نظراں لڑن وچ کڈا سرور ہوندا۔ او خشک دل کی رمز نوں جاندا اے۔ خشک دل ایہہ رمز نوں کی جاندا اے، جانے سو جو قلب حضور ہوندا۔ تاں ہی سڑدا اے پروانہ شمع اتے، او سڑن وچ وی مزہ ضرور ہوندا۔ اتوں سڑ جے قصور مندا ساہ ہوندا اے، او سڑے ڈھڈوں تے نظر منظور ہوندا۔ اتوں سڑ جے قصور مندا ساہ ہوندا اے، او سڑے ڈھڈوں تے نظر منظور ہوندا۔ جدوں منظور نظر آ جائے، اوتھے سائیں ہوراں دلیل کیتی اے۔ او ککے والے آہندے نیں، ایہہ کسے اٹھ توڑی طعنہ ماریا اے۔ کسے اٹھ توڑی طعنہ ماریا اے۔ تیری ہر شوخی زوردار پھڑ لئی، نک پاڑ تے پا نکیل تینوں۔ تیری ہر اڑی بندے سمجھدار پھڑ لئی۔ اونٹھ آکھیا، او توں نہیں رمز سمجھی، مست ہو کے مست رفتار پھڑ لئی۔ پر پاٹا نک سردار تے کی ہویا، ایہہ شکر اے سائیں نے میری مہار پھڑ لئی۔ واہ جی واہ۔ پاٹا نک سردار تے کی ہویا؟ ایہہ شکر اے سائیں نے میری مہار پھڑ لئی۔ ایہہ یارو پتہ مسکین دا یاد رکھنا۔ سرکار فرماندے نیں، ایہہ میں نہیں، اوہ نیں۔ آہندے نیں، یارو پتہ مسکین دا یاد رکھنا، اصلی ذات میری مسلمان لکھ لے۔ ایہہ تھانہ روضہ، تحصیل نماز میری، ضلع میرا وی توں قرآن لکھ لے۔ ایہہ پنجاں تے 12 دا ہاں خادم، کلمہ محمد دا او میرا ایمان لکھ لے۔ ایہہ پنج تن پاک دے گھر دا ہوں بیت اصلی، ایہہ مرشد پاک کول ساڈا مقام لکھ لے۔ پیر خانہ، پیر خانہ آہندے نیں، آہندے کامل مرد للاری شیخ پور اندر۔ میاں حیدر بخش سرکار فرماندے نیں، ایہہ کامل مرد للاری شیخ پور اندر، اوہ گوڑھا رنگ ویکھیا اوہدے مٹ دا اے، ایہہ ٹوبا دے کے دیندا سی وٹ کرڑے۔ ٹوبا دے کے اوہ دیندا سی وٹ کرڑے، اوہ دلوں وٹ کڈھے۔ ایہہ جدوں چھٹدا اے، یک رنگی توں دیندا اے اوہ رنگ پکے، اوہ جیہڑا دھوتیاں کدی نہ گھٹدا اے، پر قصور مند قصور توں پیا پچھدا۔ بھائی جی، قصور مند قصور توں پیا پچھدا، اوہ گوڑھا رنگ کیتا کوڑے جٹ دا اے۔ پر شیخ پور سی رحمتوں پُر ہویا۔ شیخ پور سی رحمتوں پُر ہویا، جتھے روضہ محمد پناہ دا اے۔ جتھے روضہ محمد پناہ دا اے، اوہ حضوری منظوری والڑا اے، اوہ سنیا مرد، اوہ خاص خدا دا اے۔ ایہہ کڈھے بھکھاں تساں، ایہہ طلبگار لکھاں، ہویا فیض جاری بے با بے پرواہ دا اے۔ ہوندے فیض قصور منداں کوڑیاں نوں، ایہہ چشمہ رحمت دریا دا اے۔